موکھا جھتا، پیراں دا کالا تے منہ دا رتا۔ تینوں کی مسئلہ اے؟ ڈاکٹر حکیم صاحب، میں تہانوں کی دساں، دو تناں ڈاکٹراں کول گیاں، دوائی لئی اے، کوئی فرق نہیں پیندا پیا۔ کوئی چنگی جیہی مینوں دوائی دیو، مینوں آرام آ جاوے۔ اوئے موکھا، آٹے چ لون پے گیا چوکھا۔ کیوں دتی کھڑا ایں ڈاکٹر حکیم صاحب نوں دھوکا؟ اوئے اصل گل دس، تینوں بیماری کیہڑی اے خنزیرا؟ ڈاکٹر صاحب، میں تہانوں کی دساں، جس ویلے میں ٹرنا مینوں بڑے چکر آندے نیں، مینوں سمجھ نہیں پئی آندی، مینوں ہے کی؟ صحیح پچھیں تاں سمجھ مینوں وی نہیں آندی پئی، نال ایمان دے تینوں ہے کی؟ توں کسے دے چکراں چ تاں نہیں ایں؟ او ڈاکٹر صاحب، میں ایہو جیہا بندہ نہیں جیہے جیہا تسی سمجھی بیٹھے نیں، مینوں واقعی ہی کوئی مسئلہ ہے۔ ہاں، تینوں ہے کوئی مسئلہ۔ آ گندا بیٹھا اے میرا اصلہ۔ میں چیک کر لینا۔ ایندے استاد جی، میرا کی گناہ اے؟ بکواس بند کر، استاد توں ایں کہ میں؟ توں۔ چپ۔ آ جا بھئی، آ جا۔ جگا، جگا۔ ڈاکٹر صاحب، میں مریض ہاں، کوئی سائیکل نہیں اے جیہڑا چوں چوں دے پمپ پئے ماردے نیں۔ توں بندہ بڑا بدتمیز ایں، اس وجہ توں تیری طبیعت نہیں صحیح ہوندی۔ او طبیعت دے بارے ڈاکٹر جاندے نیں، اللہ توں بعد۔ استاد جی، کوئی پتہ لگیا نا ایندی طبیعت نوں کی اے؟ او کنک والے گودام دی چوئی، مینوں پتہ لگ گیا، اینوں بے حد اتھے ٹیکا لانا پینا۔ استاد جی، میں جلدی جلدی اینوں ٹیکا لاؤ تے اینوں ٹورو۔ او ٹور کیویں دیواں، پہلے دوائی تے دے لواں، بکواس بند کر۔ چل۔ لے بیلیا، بی پی تیرا ٹھیک اے، ایڈا مسئلہ تینوں کوئی نہیں، تینوں پیا پھردا وہم۔ کوئی تیری پھپھی شپھی یا کوئی اولے پہلے تیرے نال لڑے تاں نہیں؟ نہیں جی، میں کسے نال ہی نہیں لڑیا تے نہ ہی سانوں ایہہ جیہی عادت اے لڑن والی۔ اچھا جی، تے مڑ تینوں کوئی ڈاکٹر دا کمپاؤنڈر لڑیا کھڑا اے، جیہڑا تینوں غلط دوائیاں دیندا پیا اے۔ لیکن توں ٹینشن نہ لے، ایندا حل میں کڈھ لینا۔ ڈاکٹر صاحب، تہاڈی بڑی مہربانی، جلدی کرو، میں جا کے مجھاں ہی چونیاں نیں۔ میرا پتر، ایتھے الٹا لما ہو جا منجی تے۔ ایویں نہیں، تھوڑا جیہا سائیڈ لے۔ چل اٹھ جا، اٹھ جا۔ مار لے تھوڑا جیہا۔ ملنا وی سانوں پوندا اے، مالک دے کولوں تاں پیسے دیندے نیں۔ 180 روپے ہو گئے نیں، نقد دینے نیں کہ بعد وچ؟ نہیں جی، لکھ لو، ہن کوئی نہیں، میں لے کے آیا۔ بس پیسے پنڈاں والے دیون دی عادت کوئی نہیں۔ او یا کن نوں پیڑ ہووے، ڈھوئی نوں پیڑ ہووے، چلیے ڈاکٹر جگے کول۔ جا ٹر جا۔ ٹوپی اے سر تے رکھی پھردا جیویں بجری والا ٹرک چلاندا اے۔ توں ودے کی ویہنا ایں؟ دسی وی رگڑ لے، دیسی دوائی اے تیار نہیں پئی ہوندی۔ ہن کوئی مریض دیسی والا آ گیا تے میں کی دیساں؟ استاد جی، رگڑی تاں پئی اے، ہور کنی کو رگڑاں؟ مڑ ایہدیاں پڑیاں بنا ماں دیاں۔ اچھا۔ مجھ ہے کوئی نہیں نوں کھٹن دیا، توں تھاپیاں بار بار لائی جانا۔ آکھاں توں ایڈا بورا، میں کہا دکان توں بھجا جا ماچس لایا، اگ بال لویں تے لکڑی تے صرف بنھن تے رہویں۔ او بھرجائی، ہن میں لکڑی دا پہلے لا لواں، سارے عذاب تے میرے گل پئے ہوئے۔ بھرا میرا لٹ وار لٹ وائیاں کرن نکل جاندا تے میں تیرے ہتھ کیا جاواں۔ بھرا مگروں لتھا جدے گیا، توں تاں گھر دا چلو کم کرائے چکے، میرے واسطے عذاب ہوندا اے۔ آ ہن کم کردا تاں پیا، ہور ہن کیویں تینوں کم کراواں؟ بھئی اج میری طبیعت خراب ہو گئی تے تساں چیک کرو آپے ریت۔ اوہو، کی ہو گیا بیگم جی طبیعت نوں؟ کی ہو گیا بیگم طبیعت نوں؟ آ تیرے جیند نوں روندی بیٹھی آں۔ میرا بلڈ گھٹا کھلوتا اے، میرے کول روٹیاں نہیں پکدیاں پئیاں، ائیں روح گری جاندا بار بار۔ اوہو ہو، ایندے چ روون والی کیہڑی گل اے بیگم جی؟ جے تیری طبیعت خراب ہو گئی اے نا، تے میں تینوں ہنے ڈاکٹر تے لے جانا، کیونکہ آپاں آلس کر گئے نا، تے اس طریقے بیماری ودھ جاندی اے۔ اٹھی۔ اٹھی، ہن تینوں بڑی کاہل لگ گئی اے۔ او میں تاں اس کولوں نہیں جانی آں۔ آفتاب شاہ تاں ٹھڈو کے کم کرسی، چیندا اسی ٹیکا تے موڈھے وچ گھپا چھڈدا۔ میں تے نہیں ٹیکے لوینی، گولیاں توں دے کے نہیں راضی۔ تے اودے تینوں لے کیہڑا کنجر جاؤ اے؟ آپاں اودے جاونا ہی کوئی نہیں، کیونکہ اوہ ہر بندے نوں تاں لٹیندا بیٹھا اے۔ اپنے چک دے وچ نا ہک نواں ڈاکٹر حکیم بنیا، تینوں اوندے کولوں لے جانا۔ ویکھیو، تینوں ہکا پڑی دیونی اے تے توں تندرست ہو جاسیں۔ ہلا، او جیہڑا بندہ اوہدے کول جاوے، او ٹھیک ہو جاندا؟ تے ہور کی اے، آ راتی مینوں شیدی ٹکریا تے مینوں آہندا پیا اے، بھوتنا بھرا، میری تاں نا ہفتہ ڈیڈھ ہو گئی اے، طبیعت خراب رہندی پئی اے۔ تے میں اوہنوں آکھیا دوائی دووئی لے، آہندا مڈے تے گیاں، اوتھوں جا کے دوائی لئی اے، مینوں کوئی فرق نہیں پیا۔ اخیری مڑ ایتھے جیہڑا اپنے چک چ حکیم جی آیا بیٹھا نا، اوہدے کول دوائی لئی اے تے بالکل ہن میں ٹھیک ٹھاک ہو گیا، کھوتے رنگا۔ لے بھائی، اللہ کٹن تے آوے تے مڑ نکی جہی گولی توں ہی کٹ دیندا۔ ایویں گل، ایویں گل اے۔ تے آ توں نسرینی نوں ٹرے دتا ہویا ای، او دیون واسطے اپنے گھر آندی پئی آہی۔ اگوں راہ چ ٹکر گئی اے مینوں۔ میں کہیا، میری بھین، توں کدھر جاندی پئی اے؟ جنے آ تہاڈا ٹرے دیون جاندی پئی اے۔ میں کہیا، توں گھر وگ جا، میں جی جاندا پیا، میں لئی جانا۔ بھوتنا، مینوں چیتا لے گیا، جیہڑی وار آپاں اللہ دے ناں دی دیگ نہیں کیتی، اوہدی وار مینوں آہندی، سندری، میری ماں توں ٹرا نہیں جاندا، تے توں ایں کر، مینوں کوئی بھانڈا دے چا، میں چاول ماں کن لے جاواں۔ تے اوہدی وار دتا تے ہن مینوں یاد ہی لے گئی اے۔ یاد رکھیا کر، چغل رن اسے طریقے تے بھانڈے کھڑی جاندے، بعد تے توں میرے سر ہو جانی اے۔ بھوتنا، اے گھر چ شے کائے نہیں، اے گھر چ شے کوئی نہیں۔ اتوں رناں آندیاں مینوں طعنے مریندیاں، تیرے کول تے بھانڈے پورے ہی کوئی نہیں۔ تیرا کم اے حفاظت رکھی کر، اے تیرے کم آون کوئی، میرے کم نہیں۔ اے توں کوئی نہیں لے دتے، جے کھڑی وی جاوے نا تے میرے پیکیاں دتے نیں، داج چوں میں کڈھے ہن۔ داج چوں میں کڈھے نیں۔ او میرا بھرا منہ دے عقل آلا، میں آ تیری بھرجائی دی دوائی لون جاندا پیاں تے ساڈے آندے تک گھرے رہویں۔ او نہ ہووے آ جیہڑی چولہے تے ہر شے پئی اے، اینوں کتے چٹ چٹ جاون۔ او کدائیں نہیں جاندا، میں کدھر جانا؟ مینوں پتہ بھرجائی دی طبیعت خراب اے، میں گھرے بیٹھا سالن پکاندا، تسی ہو آؤ۔ شاباش، آ کیڈی سوہنی گل کیتی اے۔ جی ایہو جیہا توں کم کرے نا تے مینوں دلوں پیارا لگے۔ ہاں ہاں، دلوں تینوں پیارا لگنا، دلوں مینوں وی پتہ اے۔ اے سمجھیندا پئی، اے گل آدے دماغ چ بہا لے کھڑ۔ او میرے گل دماغ چ بیٹھی ہوئی اے، میں کیہڑا کملا ٹل آں۔ میں باہر اندر جاون ہوندا بیگم جی، تینوں پتہ معزز بندہ۔ او لوکی مینس دیندے رولے رولے، انہاں دے رولے مکاونے پوندے۔ رولے مکاونے پوندے، تینوں وچ لوکی پرے تے بہائیندے نیں، او چغل اے جیہڑا تینوں پرے چ بہا لیندے۔ اس قابل صرف توں نہیں او سمجھدی۔ او سیانیاں دا اکھان نہیں بنیا ہویا کہ گھر دا پیر تے چلھ دا وٹا۔ جدوں میریاں قدراں تینوں پے گئیاں نا، ادوں تینوں سر لگسی کہ میرا سائیں بھوتنا صحیح آہندا اے۔ اتوں اٹھ، تیری دوائی لے آئیے۔ اتوں اٹھی، دوائی لے آویے۔ وے چھورا، دھیان رکھیں وے سارے سامان دا۔ رکھ لیساں دھیان، جا توں۔ اگاں ٹر۔ آ جا، آ جا۔ مار لے بابا، مار لے، آسرا ہی کوئی نہیں۔ اج کل دے دیاں بال نہ مکے پئے۔ کھاندے نیں ڈبل روٹیاں تے پاپڑ، تاں تہاڈے معدے پھل جاندے۔ اے لے کھانے توں بعد ہک ہک چمچ لینا تین ٹائم۔ لے آ، 100 روپیہ وا۔ جا، جا، کھٹی چیز توں پرہیز کریں، جا، اگاں دفع ہو جا۔ لعنتی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایتھے بہو، ایتھے بہو۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ او ڈاکٹر صاحب، سلام میں ملایا، جواب میری سالن دتی جاندے نیں۔ سالی، اتوں چٹی تے وچوں کالی۔ او ڈاکٹر صاحب مریضاں نوں سلام دا جواب دیندے نیں، تندرست نوں نہیں۔ مڑ ڈاکٹر صاحب، کاہل نال میری سالی دا ہتھ ویکھو، کیوں انہاں دی سویر دی طبیعت خراب ہے۔ کیوں بیگم جی؟ ہاں جی۔ شکل تے میں انہاں دی ویکھی کھڑا، سبحان اللہ، بقایا ہتھ دی گل رہ گئی، او ہنے میں چیک کر لینا۔ ڈاکٹر صاحب، اے میرا ہتھ چیک کرو کہ مینوں بخار ہے، میرا بی پی لو ہے کہ ہائی ہے، مینوں تے کجھ سمجھ نہیں آ رہی۔ صبح دی میری طبیعت بڑی خراب ہوئی پئی۔ تسی اس گل the tension نہ لو، میرے کول بڑیاں ڈگریاں نیں، میں پی ڈی ہاں۔ ہاں ڈاکٹر صاحب، ایم بی بی ایس تے سنیا ہا، پی ڈی اے نواں سنیا میں۔ اے پی ڈی اے جیہڑا نا ہاسپٹل لاہور گنگا رام دے نال نواں تعمیر ہویا ہے۔ اے پینڈو ڈاکٹر ایسوسی ایشن، میں تے لبھ لینا مریض دی وی لوکیشن۔ او اچھا، اچھا، چلو ڈاکٹر صاحب، باقی ساریاں گلاں چھڈو، آ مریض نوں ویکھو۔ مریض تہاڈا میں سچ دا ویکھی کھلوتا، انہاں نوں ویکھ ویکھ تے برف دے بلاک طرح میں آپ جام ہو گیا۔ بقایا میں چیک کر لینا۔ جلدی چیک کرو جی۔ اے میری سالی دو چار دن میرے کول رہن واسطے آئی ہے۔ میری تے سس جیہڑی ہے، او بڑی کبتی ہے جی، اینوں میں صحیح کر کے گھلنا ہے ہن واپس۔ تسی ایہہ گل the tension نہ لو۔ ہاں جی، چیک کرو، کرو، کرو چیک۔ بیگم، ہن ٹھیک ہو جاسی تیری بہن۔ بی بی جی، ذرا ساہ لوو۔ ساہ لوو۔ ہائے ہائے، کی تعریف کراں تیری ساہواں دی۔ او مینوں میری دادی دا آخری ساہ یاد آ گیا۔ وے چوپی، ایہدا کی مطلب ہیگا ڈاکٹر دا کہ میں تیرے گھر مروں ہاں؟ او نہیں مروں اے، میری دادی آخری ساہ جدوں لیا نا، اوندا مطلب ہے صحیح ہو گئی، اس توں بعد عمرے تے گئی آہی۔ تے انشاءاللہ تینوں وی عمرہ جیہڑا نا ٹکٹ لبھن والا ہی اج۔ کیا واہ، ہن تاں ٹھیک ہے۔ پڑیاں بن گئیاں نیں۔ پڑیاں ترے دے دے۔ اے آ لے جاؤ گھرے۔ ایہہ ہفتے توں بعد دینیاں نیں، ہفتہ ایتھے کلینک تے داخل رہسی۔ ایندا بڑا معاملات جیہڑا اے، اوہ لمبا ہو گیا۔ ایہہ میں گھر لے جاواں پالے؟ ہاں جی، ایہہ گھر لے جاؤ، اینوں جا کے چھڑپتی تے رکھو تے نال دیسی گھیو دا استعمال ہونا، اوندا بندوبست کرو۔ چلو جی، اٹھیوو ہن۔ او ایہنے کدے اٹھینا اے؟ او ایندی طبیعت جیہڑی اے بڑی ناساز ہو گئی اے۔ جے کلینک تے نہ رہی تے رات نوں کسے وقت وی اینوں فرشتہ آ تے آواز دے گا، لے کے چلا جائے گا۔ اوندے نال بہتر اے اینوں کلینک تے رہن دیو۔ او ڈاکٹر اک ماں پیو دی طرح ہوندا اے، او بچے دی طرح خیال رکھدا اے۔ ایندا میں آپ خیال رکھاں گا، آودا دن سکون خراب کر لاں گا، رات دیاں نیندراں خراب کر لاں گا۔ تسی لتاں چکو تے منجی تے اتھے لمے ہو جاؤ۔ تسی ایتھوں دوویں جنے جناب میری دفع ہو جاؤ۔ سالی جی، تسی انج کرو بھئی 8 دن ایتھے گزارا ہور کر لو۔ میں سس نوں آکھ دیساں فون کر کے بھئی ایسی حالی نہیں سالی، میں دی گھلنا چاہندا۔ تسی اندر سیٹ ہو جاسو، مڑ آپاں وگ چلساں اکٹھے۔ بیگم، چل توں چلیے آپاں، اینوں چل کے سنبھالیے۔ ٹر، ٹر، ٹر۔ ڈاکٹر صاحب، میری وڈی سالی اے، ذرا خیال رکھیا جے۔ ایندا خیال انج رکھاں گا جیویں مالی غلاماں دا خیال رکھدا۔ مہربانی۔ اے تسی جی ایتھے آؤ، ایتھے آؤ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں آہنا صدقے جاواں، بلکہ ایتھے رہواں، گھر ہک دن نہ جاواں۔ تہاڈی خدمت کردا رہواں، او تینوں کے دیاں سزاواں، توں اتھے پھکی تے پہنچا کے اینوں کلے تے لاواں۔ بھائی جان، ڈاکٹر بیٹھا؟ بیٹھا جی، بیٹھا اے۔ لیکن ایہہ گل نہیں، ڈاکٹر بڑا چنگا نے۔ او میری سالی نوں اوہنے 8 دن the rest دتا، اوہنے آکھیا بھئی 8 دن ایتھے رہسی تے صحیح ہو کے جاسی۔ اچھا۔ ہور تسی دوائی لین جاندے پئے؟ ہاں یار، میری سالی دی طبیعت خراب اے، میں جا کے ہتھ چیک کراونا۔ باجی، توں بالکل ٹھیک ہو جاسیں، مینوں بڑا یقین اے اس ڈاکٹر تے۔ میں حالانکہ پہلی واری آیا، لیکن ڈاکٹر جو گلاں مینوں سمجھائیاں نیں، میرے جا دل تے وجیاں نیں۔ اچھا، تے تہاڈا مریض کیہڑا؟ او مریض ساڈا اوتھے پیا سی، گھر جاؤں میں۔ اچھا، یعنی کہ ایمرجنسی داخل کر لیا؟ ہاں۔ اچھا، چلو ٹھیک اے۔ پہنچو، پہنچو۔ ہلا، ہلا۔ ہاں، اللہ تہانوں صحت دیوے۔ ڈاکٹر بھائی بڑا چنگا اے۔ شاہ جی، ایہہ مریض آ کہ تہاڈی نانی نے، تسی ایہدی خدمت کیتی جاندے جے؟ او بخشی ڈڈو، چپ کر کے کھڑو۔ استاد توں ایں کہ میں؟ توں۔ تے مینوں پتہ اے ایندی مرض کیویں جانی۔ چلو میں ویکھو۔ ڈاکٹر صاحب، میں صدقے جاواں تے واری جاواں تہاڈے تے۔ مینوں بڑی خوشی ہوئی اے جیہڑے تسی آ ساڈے چک تے چا آئے او۔ حالانکہ سانوں اگے دوائی لون واسطے نا شہر جاونا پوندا اے۔ چلو آ جیہڑا دھکا اے او تاں مک گیا نا ساڈا۔ دھکے تہاڈے مک گئے۔ ڈاکٹر اٹھے ٹائم حاضر اے۔ ویکھ علاج کردا بیٹھا، مالشاں کردا بیٹھا۔ میں صرف ڈاکٹر نہیں، نال نال میں حکمت دا وی جاننا۔ تسی ٹینشن نہ لو۔ ڈاکٹر صاحب۔ جی آکھاں۔ ایہہ کیہڑی دوائی اے؟ ایہہ جی میں تہانوں دسنا جی۔ اگاں اگاں ہو جائے جی، میری بیگم اے، ہاں، ہاں۔ ایہدی طبیعت خراب اے نا، ہتھ چیک کرو جی، ایہہ بالکل نہ کھوتی طرح ہو جاوے، او یعنی کہ گھوڑے طرح ہو جاوے۔ جے تہاڈی بیگم اے تاں سمجھو ساڈی وی۔ ہاں، ساڈی بھین لگی، ہاں جی، ہاں جی، بھین لگی، بھین۔ اچھا کھچر صاحب، تھوڑی جی تمیز نال بولو، میں کھوتی نہیں، میں رن آں۔ ہاں، او تینوں پتہ میں عقل دا پورا سورا، چگل وج جاندی اے۔ او تاں مینوں پتہ، تیری ماں آہندی ہوندی اے کہ بھیناں نوں کھوتی سد دیندا۔ او نہیں۔ اوئے ہوئے ہوئے، تسی رن او، ایہہ سور دا کن اے، آرام نال بولیا کر۔ اوئے چھلے متھے والے ڈاکٹر، تھوڑا جیہا ہوش نال بول، میں بندہ تھوڑا جیہا معزز آں۔ میں کھچ کھچ ایڈا کوئی نہیں جے توں میں سمجھی کھڑا۔ جنا کُ توں معزز ایں نا، او مینوں آندے پتہ لگ گیا۔ چلو کوئی گل نہیں ڈاکٹر صاحب، تساں گل کر لئی اے نا، تے میں جلدی کیتا، مائنڈ کدی نہیں کیتا۔ آ میری سوانی دا ہتھ چیک کر کے نا، اس توں بعد میرا وی چیک کرو، کیونکہ مینوں وی نا اج کل نا گھابر بڑی ہون لگ گئی اے۔ او میرا بچہ، تیرے چہرے توں پتہ لگ گیا، او تیرے معدے چ گرمی اے۔ صبح نرینیاں لسی دا زیادہ توں زیادہ استعمال کر، تینوں چیک کرن دی کوئی لوڑ نہیں۔ بقایا رہ گیا تیری محترمہ بیوی، اینوں میں چیک بڑے غور نال کر لینا۔ تے مڑ ڈاکٹر صاحب جلدی کرو نا، لیٹ نہ کرو۔ اس جا کے ہالی گھر دا ہی کرنا اے، ہانڈی روٹی دا۔ اوئے ہانڈی روٹی دا کرنا اے، او ڈاکٹر مر جاوے۔ اوئے او بیٹھی موڑے تے، تے میں دوائیاں تے چڑھ تے چیک کراں۔ ڈاکٹر صاحب۔ جی آکھاں۔ آ ٹیکا منجھی والا لیندے نیں؟ اوہو، ایہہ انہاں نوں لاوی دا اے جیہڑے چوکنے دے مریض ہوندے نیں، جنہاں نوں جلدی آرام آ جاوے، ایمرجنسی والیاں نوں۔ بقایا جیہڑے معمولی ہوندے نیں، انہاں واسطے سرنجاں بریک پئیاں ہوئیاں، زیرو سائز دی۔ چلو ٹھیک اے، میں ٹیکا لے لوینی آں۔ ہاں۔ تے مینوں ایتھوں کو پڑیاں بنا کے دے دیو۔ پڑیاں دے دینے آں، نبض وکھاؤ، نبض وکھاؤ۔ او میں ڈاکٹر تے حکیم آں، او پیر نہیں آں جیہڑا تینوں بیٹھی نوں دوائی دے دیواں۔ طبیعت چیک کراں گا، اس توں بعد میں تینوں دے دینا دوائی۔ ڈاکٹر صاحب، میرے نا روح نوں گھابری بڑیاں پمدیاں نیں، ایہہ وی ختم ہو جاوے۔ دوآ میں ٹینشن لینی آں، دماغ 24 گھنٹے نا ہی گھمی رکھدا، پتہ نہیں کی کجھ ہوندا رہندا دماغ دے وچ۔ ایہہ وی فریش ہو جاوے، میں نا ہی ہکر نہ فٹ ہو جاواں۔ ڈاکٹر صاحب، میں 8 دن ایتھے ذلیل ہونا اے۔ میں انج کرنی آں کہ میں گھر چلی جانی آں۔ ایتھے روزانہ میں آ جایا کراں گی۔ تینوں کی مرض اے؟ ایہنے دسی اے جی، 8 دن ایتھے ہی رہنا پینا اے۔ ایویں صبح دے چکر آ رہے سی، دل گھبرایا ہیگا تے بعد دے وچ ایہنے کلینک تے بٹھا لیا۔ میں اپنے بھنوئیے نال آئی آں ایتھے۔ یعنی کہ تینوں داخل کیتی بیٹھا؟ ہاں۔ جے میں زیادہ مریض آں نا، تے ہن مینوں ہی داخل کر لو۔ اوئے، ایس ہاسپٹل دے وچ داخل ہون واسطے پہلے دل وچ داخل ہونا ضروری اے۔ جے ایہہ گل منظور اے، اوہدے دن پورے ہون دے، اس توں بعد تیری واری، نمبر لکھا دے۔ بھوتنا، میں تے آہنی آں مڑ توں گھرے وگ جا، جا کے آپے پکا کھوائیں، تے میں 8 دن واسطے میں ایتھے داخل ہو جانی آں۔ تینوں میں ایتھے ایہو جیہا داخل کریساں، توں پوری زندگی یاد رکھسیں۔ او کھچ رانا، توں ڈاکٹر دی ہالی طبیعت نوں نہیں پڑھیا۔ ایہہ گولا جہان دا ٹھرکی اے۔ او میں تے تیری بڑی تعریف سنی اے کہ ایہہ ڈاکٹر بڑا چنگا اے۔ توں تاں لیتری ایں۔ ہاں، توں میری رن تے ٹھرک پھرے نا۔ میں تیرے کولوں دوائی وی نہیں لینی۔ چل، تینوں ہسپتال لے جانا، تینوں اوتھوں دوائی لے دیساں۔ لکھ دی لعنت اے تیری زندگی دے اُتے۔ میں وی اپنے گھر چلی آں تے میں اپنے بھنوئیے نوں بھیجنا ہیگا، تینوں سدھی گولی مار دیوے آ کے۔ او جا لعنتی دے بچیا، سیانے صحیح آہندے۔ او جدوں اکٹھا ہوون تے ہک نوں ہتھ پاؤ، جیہڑا دوواں نوں پاؤندا کدے کامیاب نہیں ہوندا۔ اوئے ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔